واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان درس قرآن دا پروگرام برادرم حفیظ الرحمان لودھی اور مرکزی جمعیت اہل حدیث دے احباب، اہل حدیث یوتھ فورس دے نوجوان جس ذوق اور جس محبت دے نال ایدا انتظام و اہتمام کیتا، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ اس مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ رسم دنیا بھی یہی ہے کہ میں اور تسی اپنے گھر اندر آن دی دعوت یا اجازت انہوں ہی دینے جدے نال ساڈا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے۔ رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں عطا کر دینے جدے نال اللہ محبت فرما دینے۔ جناب جبرائیل علیہ السلام نو رب العالمین فرماندے نے جبریل فلاں بندے نال میں محبت کرنا، جبریل تو بھی او دے نال محبت کریا کر۔ اے پیغام لے کے جناب جبرائیل علیہ السلام عام فرشتیاں کول تشریف لے آگے فرماندے نے ملائکہ فرشتیوں فلاں بندے نال اللہ محبت کردے نے، میں جبریل محبت کرنا تے فرشتیوں تسی بھی او دے نال محبت کرو۔ پھر اللہ ذوالجلال والاکرام عام دنیا دے انسان جڑے نے اونا دے دلاں اندر اس بندے دی محبت پیدا فرما دیندے نے۔ پھر عام دنیا دے انسان اس بندے نال محبت کرنا شروع کر دیندے نے، یعنی کسے بندے نال او دے علم دی وجہ تو، او دے ہنر دی وجہ تو، او دی خطابت دی وجہ تو، او دے تقوی دی وجہ تو، او دی طہارت تے پرہیزگاری دی وجہ تو اگر لوگ او دے نال محبت کرنا شروع کر دینے، او اے نہ سمجھے اے دے اندر میرے تقوی دا کمال ہے،
پرہیزگاری دا کمال ہے، میرے علم دا کمال ہے، میرے ہنر دا کمال ہے، تے آکڑ وچ آ جائے، فخر وچ آ جائے، تکبر وچ آ جائے، اور کمال نہ تیرے علم دا نہ تیرے تقوی دا، یہ سارا کمال ہے تے رب دی رحمت دا کمال ہے۔ اس واسطے دعا فرماؤ جنہ نال اللہ محبت کردے نے، جبریل محبت کردے نے، ملائکہ محبت کردے نے، عام دنیا دے انسان جدے نال محبت کردے نے، دعا کرو اونا لوگاں دی صف اندر اللہ ساڈا ساریاں دا نامہ شامل فرما لے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا اور لوگاں دی تربیت دا انتظام و اہتمام فرمایا۔ سب نالوں آخر میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے، آپ تشریف لے آئے، پیارے پیغمبر علیہ السلام امت واسطے مبلغ بن کے آئے، آپ مدرس بن کے آئے، معلم بن کے آئے، اور حضور علیہ السلام اپنی امت دی تربیت فرمان واسطے تشریف لے آئے، اور پیارے پیغمبر علیہ السلام نے امت نو زندگی گزارن دا طریقہ اور سلیقہ سمجھایا۔ اور آؤ ذرا جیڑی تربیت مصطفیٰ علیہ السلام نے فرمائی، جیڑا طریقہ پیارے پیغمبر علیہ السلام نے سمجھایا، آؤ او طریقہ سمجھن دی کوشش کریے۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ۔ اندر اے سی میرا خیال ہے چلدا ہے تاں تسی ٹھنڈے ٹھنڈے لگدے ہو پے، ہاں تے ویسے ماشاءاللہ تہاڈی بڑی ہمت ہے، موسم دی شدت اور حدت دے باوجود میں دیکھ رہا اتنا عظیم الشان اجتماع ہے، راہ چو پردہ اگر چک دیو ہاں کچھ نہیں ہوندا، اسی نا اندرلے کھور نہیں چلے، باہر بھی بندے ہی بیٹھے نے، چک دیو پردہ، انہاں نوں بھی ٹھنڈا چونکا کسے ویلے چلو پہنچ جائے، اسے بہانے انہاں دا بھی حق بندا آخر آئے نے، تاکہ مینوں پتہ لگدا اے محسوس ہوندا ہے بھئی شیشے چو ادھرلے بندے کھڑے ادھر نظر آؤں ڈے نے، لیکن اندازہ ہو رہا بھی باہر ماشاءاللہ بھرپور تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف لے آئے ہو۔ اللہ تہاڈی ساریاں دی اس محبت تے تشریف آوری نو اپنے دربار اندر قبول فرمائے۔ میری جماعت دے مرکزی جمعیت اہل حدیث دے ذمہ داران اور میرے پیارے برادران، الحمدللہ جتھے تسی بڑے ذوق محبت دے نال تشریف فرماؤ، برادر محترم میاں عبد الرحمان صاحب مالا والے اور محترم حفیظ حسن صاحب، حافظ طارق سعید صاحب اور دیگر الحمدللہ احباب جماعت بھرپور اور بڑی کثرت محبت دے نال لودھی برادران تشریف فرمانے، اللہ ساڈے ساریاں دی حاضری اپنے دربار اندر قبول فرما لیا۔ غور فرمایا جے ذرا، اللہ ذوالجلال فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، ایک نشانی پیارے پیغمبر علیہ السلام نے قرآن دی زبانوں مسلمان دی سمجھائی ہے کہ مسلمان دے اندر ایک خوبی ہونی چاہیے، مسلمان دے اندر ایک صفات ہونی چاہیے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، نشانیاں تے اہل ایمان دیاں اللہ والیاں دیاں نشانیاں قرآن دے اندر بہت زیادہ نے۔ اگر قرآن پاک دا مطالعہ کیتا جائے، رب دا قرآن اعلان فرما رہا، فرمایا وعباد الرحمن عباد الرحمن
الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ والیاں دیاں نشانیاں، رحمان دے بندیاں دیاں خوبیاں اللہ ذوالجلال فرماندے نے یمشون علی الارض ہونا، انہاں دی نشانی ہے وے او زمین تے آکڑ آکڑ کے نہیں چل دے، زمین تے تکبر نال نہیں چل دے، زمین تے فخر نال نہیں چل دے، فرمایا زمین تے سینہ تان کے نہیں چل دے، گردن اکڑا کے نہیں چل دے کنج نے یمشون علی الارض ہونا۔ اللہ دی زمین تے عاجزی نال انکساری نال تے نرمی نال چل دینے۔ نمبر ایک، نمبر دو، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ تے اونا دی نشانی اے وے جاہلاں دا جواب جہالت نال نہیں دیندے، گالیاں دا جواب گالیاں نال نہیں دیندے، تبرہ بازی دا جواب تبرہ بازی نال نہیں دیندے، لان تان دا جواب لان تان نال نہیں دیندے۔ اے نہیں ساڈے تے ہن ماحول بن گیا نا، اونے ایک کڈی ہے میں بدلے تے 10 نہ کڈا تے میرے جمن دا فائدہ کی ہویا؟ مومن دی نشانی اے نہیں، مومن دی خوبی اے نہیں، مومن دی نشانی کی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ او گالیاں کڑ دا، او تبرہ بازی کر دا، او لان تان کر دا۔ او ویسے بھی سیانے پنجابی دی مثال ہے نا کہ ٹکن چکی ہے برتن چو اوہی نکل دا جو پانڈے دے وچ ہوئے، اوہی نظر ہونا نا، او دی سمیل ہوئے خوشبو ہے، جو بھی برتن وچ ہوئے اوہی باہر نکل دا۔ اس واسطے سونے مومن دی نشانی اے وے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اے گالیاں دا جواب گالیاں نال نہیں، سلام کہہ کے کولوں بھی گزر جاندا ہے۔ ایک دن سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام نال نے ایک بندے نال ذرا تلخی ہو گئی تے صدیق اکبر خاموش نے وہ گلاں کری جاندا ہے، ایک دفعہ دو دفعہ تین دفعہ، آخر انسان ہے کسے نے غصہ آ ہی جاندا ہے، کنی کو دیر بندہ حوصلہ کردا ہے، کسے نے برداشت تو گل باہر ہو جاندی ہے۔ ہاں جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ دو دفعہ چار دفعہ 5 دفعہ سن دے رہے، بالآخر طبیعت ذرا تلخی آ گئی تے او دی گل گال دا جواب گال نال نہیں دیتا، او دی گالی او دے وال لوٹا دیتی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کولوں ٹر پیندے نے، سبحان اللہ۔ جناب ابو بکر نو ایویں نہیں ہم راز نبوت کہا جاندا، ایویں نہیں پیارے پیغمبر دا ہم سفر کہا جاندا۔ عرض کر دے نے سونیا اونے اینیاں کیتیاں نے تے چپ کر کے سن دے رہے ہو، سونیا میں ایک گل او دی گالی او دے وال لوٹا دیتی ہے۔ آقا سونیا انج معلوم ہوندا جویں تساں محسوس فرمایا ناراض ہو کے ٹر پئے ہو۔ میرے آقا فرماندے نے ہاں ہاں انجی ہے ابو بکر، جنی دیر تو چپ رہا تیرے والوں اللہ نے فرشتہ مقرر فرما دیتا سی۔
اس واسطے بہت پریشان نہ ہویا کرو کوئی مخالف کوئی گال کڈے مندا بولے تسی سمجھیا کرو ساڈی وکالت رب دے فرشتے کر دینے پہ کی لوڑ ہے گال دا جواب گال نہ دین دی اللہ ذل جلال دے ملائکہ تیری وکالت کر دینے پہ میرے آقا فرماندے نے ابو بکر تو چپ رہے اللہ نے فرشتہ مقرر فرمایا سی ہن تو بولے فرشتہ بھی ٹر پیا تے میں محمد بھی ٹر پیا صلی اللہ علیہ وسلم اس محبوب نے زندگی گزارن دا طریقہ تے سلیقہ ایسا سمجھا دیتا کہ اگر بندہ او دے مطابق چلن دی کوشش کرے تے پریشانی زندگی چ رہندی نہیں آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہو رہا اللہ ذل جلال والاکرام نے قرآن دے اندر اپنے پیاریاں دی نشانی بیان فرمائے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا او سلام کہہ کے کولوں دی گزر جاؤں ایک اور نشانی اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ والیاں دیاں راتاں کلباں وچ نہیں گزر دیاں اللہ والیاں دیاں راتاں شراب و شباب دیاں محفلاں چ نہیں گزر دیاں اللہ والیاں دیاں راتاں اللہ دیاں نافرمانیاں وچ نہیں گزر دیاں انہاں دیاں راتاں گزر دیاں نے تے مصلیاں تے کھلوتیاں گزر دیاں نے کبھی ہاتھ بننے نے مالک دے سامنے تے زبان تو کہہ رہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین میں قربان جاواں ایتھوں فارغ ہویا قیام تو فارغ ہویا رکوع وچ چلا گیا تے زبان تو کہہ رہا سبحان ربی العظیم سبحان ربی العظیم ایتھوں فارغ ہویا تے سجدے ٹر گیا آپ جنہ نیواں ہوندا جا رہا رب دا نام اونا اچا کردا جا رہا ہے آپ سجدے ڈگ پیا او اے سب تو وڈی انسان کسے غلطی کر لانا تے پنڈ دے نمبردار یا علاقے دی پریاں او کی آندے نے او ایدے کولو نک نال لکیراں کڈاؤ یعنی سب تو زیادہ بندہ ذلت تے رسوائی سمجھدا کہ کسے دے سامنے نک نال لکیراں کڈے او ایتھے کسے دے کہن تے نہیں آپے ہی جبینوں دے سامنے رکھ لئی کسے دے کہن تے نہیں کسے دے پابند کرن تے نہیں کسے دی سزا دے طور تے نہیں انہیں اپنی جبین مالک دے سامنے رکھ لئیے تے زبان تو کہہ رہا سبحان ربی العالی اللہ والیاں دیاں نشانیاں چون اللہ والیاں دیاں خوبیاں قرآن نے اس طرح بیان فرمایا اور اس خوبی دا تذکرہ اللہ فرماندے نے وَایُؤْ أُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هم المفلحون
میں قرآن تیری عظمت تو صدقے جاواں نشانی کی ہے ایک مومن دے اندر خوبی ہونی چاہیے اپنی ذات نالوں سے آدھا اپنے مسلمان بھائی دا خیال رکھدا پیا اپنی ذات نالوں سے آدھا اپنے مومن بھرا دا خیال رکھدا ہے لوڑ اپنے آپ نو بھی لگی ہے پر اینو پتہ لگ گیا میرا مومن مسلمان بھائی بھکھا ہے اپنا کھانا اپنے بھائی نو کھلا دیندا ہے پیاس اپنے آپ نو بھی لگی ہے اپنے حصے دا پانی اپنے مسلمان بھائی نو پلا دیندا ہے لباس دی اپنے آپ نو بھی ضرورت ہے اپنے نالوں سے آدھا اپنے مسلمان بھائی دا خیال رکھدا ہے پیا اور میرا دعویٰ کاموں کی والے اور ساتھیوں میرا یہ دعویٰ اور تو اپنے ہمسائے دا دھیان رکھ تو اپنے مسلمان بھائی دا دھیان رکھ اور تو یہ خیال کر عرش والا تیرا خیال رکھے گا تو ایدا دھیان رکھ اللہ تیرا دھیان رکھے گا تو ماڑیاں غریباں دا خیال کر عرش والا تیرا خیال رکھے گا میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام نے سونے امت دی تربیت کس انداز دے نال فرمائے اپنی ذات دوسرے نو ترجیح گھر وچ کھان نو ہے تے بھاویں نہیں ایک دن سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ تشریف فرمانے ایک سوالی آیا کہنے لگا جناب میں ضرورت ماندہ میرے نہ کو تعاون کرو حضرت حسن تے جناب حسین رضی اللہ تعالی عنہما انہاں دوواں نو بچے سن چھوٹے چھوٹے انہاں دوواں نو گھر بھیجیا بھئی جاؤ تے اپنی ماں نو جا کے کہو فلاں جگہ تے 6 درہم پیا نے او چوک کے لے آؤ گھر بچے گئے جا کے ماں نو کہا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ابو جی نے دسیا فلاں جگہ تے پیسے پے نے لے آؤ فرمان لگیاں پیسے تے ہے نے پر او تے بڑی خاص ایک ضرورت واسطے رکھے نے بچے واپس آئے جی او تے امی ہوری آندے نے کہ بڑی خاص کوئی ضرورت ہے او دے واسطے رکھے فرمایا جاؤ لے کے آؤ بچے گئے سیدہ نے دے چھڑے تے حضرت علی نے اے نہیں سوچیا بھئی ضرورت گھر وچ بھی ہے آٹا کوئی نہیں دانے کوئی نہیں سبزی کوئی نہیں شے کوئی نہیں تے گھر بھی لوڑ ہے حضرت علی نے 6 درہم سوالی نو دے دیتے نے اسی تے خیر سوچتے رہنے ہیں نا بھائی گھر کی بچدا تے اگے کی دینا مینوں یاد آیا ساڈی جماعت ایک بڑے پیارے بزرگ سن میاں نذیر حسین میاں نذیر احمد سیال کوٹ اللہ اس بندے دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے مالدار آدمی سی بڑا سرمایہ دار لیکن علماء دیاں جتیاں چکنا اپنا فخر سمجھدا سی مینوں ایک دفعہ انہاں گل سنائی میاں صاحب گل سنائی کہنے لگے کہ میں حضرت یزدانی رحمت اللہ علیہ نے جمعہ پڑھایا گجراں والے مسجد فردوس الرحمان نشہرہ روڈ تے یزدانی صاحب نے دوسرے خطبے چندے دا اعلان کر دیتا میاں صاحب آندے نے میں اوتھے بیٹھیا پتہ تے ہوندا ہے میں کنے کو پانی چا کنا کو پیسہ میرے کو ہے وے آندے میں اوتھے بیٹھیا سوچیا اندازہ کیتا بھی اس وقت میرے کول کنے کو پیسے نے اس دور یعنی آج تو کچھ 32 سال پہلا کہنے لگے میں اندازہ کیتا بھی میرے کول 1 لاکھ روپے ہے کل جائیداد جڑی میری کاروبار دی صورتحال 1 لاکھ روپیہ آندے نے میں 50,000 روپیہ اٹھ کے جمعے چ وعدہ کر 50,000 کل جائیداد لاکھ روپیہ 50,000 میں مسجد دین دا وعدہ کر لیا آندا ہے پھر مینوں نہیں پتا پھر دولت آئی کہ مینوں نہیں پتا پھر حالت یہ سی کہ علماء دی خدمت کرنا بلکہ
خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. بڑے خوش مزاج بڑے خوش طبع سن. فرمان لگے میں ایک دفعہ ایویں لنگ دیاں سوچیا میاں صاحب نو مل جا. ملاقات ہوئی کھانا شانا کھوا کے میں ٹرن لگا نا تے مینوں میاں صاحب نے ایک لفافہ پھڑایا. تسی اندازہ کرو اج تو 32 سال پہلاں دی گل ہے تے آندے نے میں گڈی چ بیٹھ کے گنیا تے 25,000 روپیہ. تے مولانا ہس کے آندے نے میں شیخوپور تک جاندیاں 2-3 بار گنیا بھی واقعی 25,000. اور تو ایک باری اس پاسے ٹر سہی اپنی جیب نو رب دی راہ واسطے ڈھلیا کر دے. مینوں رب ذوالجلال دی قسم ہے تو اپنے دروازے کھول دے. عرش والا تیرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے. ہمت کرتے صحیح. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ 6 درم نے کل گھر دے اندر تے 6 دے 6 ہی فقیر نو دے چھڑے. اجے اوتھے ہی بیٹھے نے. ایک بندہ اونٹ لے کے گزریا تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمان لگے وچ نہیں تجارت کرنا گناہ نہیں. تجارت کرنی چاہیے جائز منافع بھی جائز ہے. بیچنا ہی ہونا ہے جی بیچنا ہے. کنے دا 140 درم وچ سودا ہو گیا. پلے شاہ کوئی نہیں. 140 درم وچ سودا ہو گیا. فرمان لگے اونٹ ایتھے بن دے تے ذرا ٹھہر کے نہ چٹ پیسے اپنے لے جائیں. اونٹ بنیا او اونٹ دا مالک چلا گیا. اجے تھوڑی دیر گزری اوتھے ہی تشریف فرمان کولوں دی ایک بندہ گزریا ویکھیا کہن لگا بھیا اونٹ کیدا بیچنا دے. فرمان لگے ہاں بیچنا ہے. جی میں خریدنا چاہنا کنے پیسے دینا ہے. انہیں آخر جی میں 200 دا گاہک. کنے دا تجارت چو منافع جائز منافع حاصل کرنا گناہ نہیں. کہنے لگا جی میں 200 درم دا گاہک ہاں. فرمایا لیا سودا پکا ہو گیا. او دے کولو پیسے پھڑے 140 درم جدے حسن اونوں دے چھڑے. باقی کنے بچے 60 بچے. وہ 60 لے کے گھر تشریف لے گیا تے جا کے سیدہ فاطمہ الزہرا دی تلی تے رکھے. سیدہ فرمان دیا نے اجے ہون تے 6 منگوائے دے جھٹ وچ 60 کتھوں ہو گیا نے. ایک گل ہور بھی نوٹ فرما لو خاص کر کے اے گل ساڈیاں بیبیاں بہناں دے نوٹ کرن والی ہے. اپنے خاوند دی کمائی تے بھی نظر رکھیا کرو. پوچھیا کرو جناب حلال لے آندا جے کہ حرام لے آندا جے. تہاڈی کمائی کی ہے تنخواہ تے تہاڈی 10,000 ہے تے 20 کتھوں آ گیا. آ جڑی گل ہے نا ساڈے بھی اتوں ماشاءاللہ فضل ربی بابا ہو جاندا ہے. بیبیاں نو بھی دھیان رکھنا چاہیے. جناب تنخواہ تے تہاڈی 15-20 ہزار آ اضافی پیسے تے رقم کتھوں آ گئی ہے. حضرت فاطمہ نو معاذ اللہ اے نہیں سی شک وی اے دولت یا اے پیسے جائز کمائی دے نہیں بس ویسے ہی سوال کر لیا. تے جناب علی المرتضی نو عرض کر دیا نے حضرت ہونتے اجے 6 منگوائے دے اینی جلدی 6 تو 60 کیویں بن گیا نے. تے آپ فرماندے نے فاطمہ قرآن نہیں پڑھیا من جا بالحسنۃ فلہ عشر امثالھا. فرمایا اللہ دا وعدہ نیکی ایک کرو گے ثواب کنے آندا. ہولی ہولی بول دے جی میں تانوں کو شک پہ گیا. کنے آندا نیکی ایک کرو گے بدلہ 10 دا. خرچ ایک کرو گے بدلہ 17 دا بدلہ 10 دا. میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے پیاریاں دیاں اے ہی تے نشانیاں نے.
ہے ہی تے انہاں دیاں خوبیاں نے اپنی ذات نالوں زیادہ اپنے مسلمان بھائی دا خیال رکھ دینے انہاں دی ضروریات زندگی دا خیال رکھ دینے میں قربان جاواں ایک دن مامنہ دلال علیہ السلام دی ذات گرامی آپ تشریف فرمانے تربیت دا انداز پیارے پیغمبر علیہ السلام دی تربیت دا اثر ساڈے ہن وعدہ وچ اثر نہیں ساڈیاں وعدہ وچ گفتگو وچ اثر نہیں کیوں او دی وجہ ہے کہ کہن واسطے کچھ اور ہے کرن واسطے کچھ اور ہے حضرت صاحب منبر تے بیٹھ کے کچھ اور کہہ رہے ہیں بازار دی زندگی کچھ اور ہے مسجد دی زندگی اور ہے اور جناب دفتر دی زندگی کچھ اور ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا سب تو بہت بڑیاں خوبیاں جو ایک بڑی انہاں دیاں صفتاں انہاں دیاں ایتا قرآن دیاں اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین ویخلا میرے پیغمبر نے کیسا انقلاب پیدا فرما دیتا ہے آج بھی خیر نال چھاڑے انقلاب دیا باتاں کوئی آندہ جناب میں انقلاب لے کے آواں گا کوئی آندہ جناب میں تبدیلی لے کے آواں گا اور بیچارے نہ انقلاب جوگے نہ تبدیلیاں جوگے اور منو رب ذوالجلال کی قسم ہے تبدیلیاں تے انقلاب انہاں دے خاص دی گل نہیں انقلاب آئے گا رب دے قرآن نال آئے گا اور تبدیلی آئے گی تے مصطفیٰ دے نظام نال آئے گی اس تو علاوہ تبدیلی آ سکتی تے بولو انقلاب بھی آ سکتا انقلاب آئے گا تے اللہ دے قرآن نال آئے اور دیکھ لے قرآن نے کیسا انقلاب پیدا فرمایا کل تک جڑے ڈاکو سن اج عزتاں دے پہرے دار بن گئے نے کل تک جڑے لوگاں دیاں عزتاں دے لٹیرے سن اج عزتاں دے محافظ تے پہرے دار بن گئے نے کل تک لوگ جنہاں تو خوف کھاندے سن اج او لوگاں دی جان دے محافظ بن گئے نے اور پیارے پیغمبر نے کیسی تبدیلی کیسا انقلاب پیدا فرمایا لوکی پوج دے سن بے قبران لوکی پوج دے سن بیم قبرانو نالے حجرانو نالے شجرانو اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے بچیاں رون دیاں تے کرلان دیاں نو بچیاں رون دیاں تے کرلان دیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مظلوم لئی اونا بے کس تے مجبور لئی سونا رحمت دا پیغام آیا
یستانی مرکزی جمعیت اہل حدیث پاکستان او نام بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا اور آمینہ دے لال تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پار رب کولوں لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا اور میری سرکار تشریف لے آئے جدے لباں دے اتے رب بول دائے جدے لباں دے اتے رب بول دائے سبحان اللہ جدے لباں دے اتے رب بول دائے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى جدے لباں دے اتے رب بولدا اے سونا رحمتا موتی رول دائے جدے لباں دے اتے رب بول دائے اج دا مولوی بولے اج دا سائنسدان بولے اج دا MNA بولے اج دا کوئی وزیر بولے او بول دا تے اخباراں دا بیان بن جاندا اے آمینہ دا لال بولے تے رب دا قرآن بن جاندا اے جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمتا موتی رول دائے کیونکہ میرے پیغمبر دی زبان ایسی شائستہ زبان ایسی پیاری تے نرالی محبوب بول دے نے نا تے گلاں کا دیاں کر دے نے موتیاں دیاں لڑیاں پروئی جاندے پھلاں دے گلدستے بنائی جاندے حضور جدو مکیوں ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے جا رہے سن تے راہ جاندے بغیر شیڈول تو ام معبد دی قسمت جا بغیر شیڈول تو ہی ایویں خیمہ سی رات جنگل بیابان نبی علیہ السلام فرماندے نے ابو بکر جی آقا فرمایا پتا کرو کو کھان پین دا سامان مل جائے قیمتاً خرید لانگے گیا اجازت لئی اندر تشریف لا گیا تے بی بی بس ویکھی جاندی فرماندے نے بی بی اسی مسافر ہاں کو کھان پین دا سامان خریدنا چاہنے ہاں تے بی بی موئی ویکھی جاندی آندی ہے وے پرونیوں میں جوں جمیاں آج تک ایڈے سونے مہمان ویکھے ہی نہیں میں تے جنگلہ تے بیٹھی آئے گیا دی خدمت کرنے واسطے ہاں میں تے لوگاں دی خدمت مہماناں دی خدمت کرنے واسطے بیٹھیاں پر میری قسمت آج میرے گھر کھانوں شے کوئی نہیں دودھ دین والیاں بکریاں خامد میرا چران واسطے ٹر گیا تے دور نکل گیا تے گھر وچ میرے شے کوئی نہیں تے ابو بکر فرماندے نے بی بی او جڑی ویڑے چ بکری بنیاں لیا اوئی چوگے پیا دے تے مائی منہ ویکھی جاندی ہے آندی ہے میں تانوں دسیا اے بکری دودھ دین جوگی دودھ دین جوگی جی میں تسی بولن جوگے وہ دودھ دین جوگی
اے نہیں جا دودھ دین جوگی انے جوگی نہیں دودھو سکی ہے کہن لگے بی بی اجازت دے دے دودھ رب دے چھڑے گا خیر میں ادھی تفصیل چ نہیں جانا چاہتا میرے آقا علیہ السلام نے دودھ چویا مائی نو پتہ ہی نہیں سی میرے ویڑے کون آیا پتہ ہی نہیں سی میرے ویڑے کون آیا اے تے او آیا جتے اے دا پیر ہوندا اوتے رب خیر کر چھڑدا ہے اے تے او آیا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا اے تے او ہستی ہے مائی نو پتہ ہی نہیں سی آندی ہے چوئی جاندی جے تے چولو میری سرکار فرمان لیا پھر کو برتن برتن لیا بی بی نے پیالہ پھڑ کے جنگل چ بیٹھی سی لکڑ دا یا مٹی دا جو بھی ہے سی لیا کے پیالہ پیش کیتا میری سرکار نے انج تھاپڑا ماریا دودھوں سکی بکری دا حوانہ دودھو دودھ ہو جاندا چویا حضور علیہ السلام نے فرمایا ابو بکر پہلا مائی نو پیا پہلا دو ایدیاں صورتاں ہو سکدیاں نے دو وجہ ہو سکدیاں نے مائی نو کیوں پہلا پہ آیا یا تے اے وے حضور نے سوچیا ہوئے گا بھی اینو پتہ لگ جائے چون والے سائیں چو لیندے نے اینو پتہ لگ جائے اندازہ ہو جائے چون والے چو لیندے نے اللہ دے فضل رحمت نال ایک اے وے تے دوسرا اے وے میری سرکار نے وال دسیا کھان پین دا ویلا اے تے مرید پہلا تے پیر بعد وچ میرے پاک پیغمبر نے مائی نو پیایا صدیق پیتا مصطفیٰ نے پیتا خیر حضور تشریف لے گئے شام ہوئی نا ام معبد دا خامد بکریاں چرا کے واپس گھر آیا تے اوندیاں آ کے پوچھدا نہیں ام معبد انج لگدا جویں اج ساڈے گھر کوئی آیا سی او یارو محبوب خدا لنگ جانتے پتہ نہ لگے اے کیویں ہو سکدا ہے حضرت عبداللہ ابن ام مکتوم نابینے صحابی سن رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام جتھے ہوندے سن نا اے تقریباً حضور کول پہنچ جاندے سن اسے پوچھا بھی نبینا اکھاں دا بھی مسئلہ تے حضور علیہ السلام نو لب لینا کہن لگا مشکل ہی نہیں لگدی جتھوں جتھوں خوشبو آوندی جاندی ہے میں ٹردا جانا پتہ لگ جاندا ہے مصطفیٰ ادھر ہی ہے بکریاں چرا کے ساڈے گھر آیا سی جی آئے سن کون سی او دا نام کی سی آندی ہے میں تے منہ ہی ویندی رہ گئیاں نام پوچھے ہی نہیں میں تے چہرہ ہی تکدی رہ گئی نہ تے میں پوچھے ہی نہیں اچھا رنگ ٹنگ قد کاٹ اے تے ویکھے ہی نہ آندی ہے ہاں جیڑا ام معبد نے حلیہ بیان کیتا سیرت نگاراں نے نقل کیتا آندی ہے نہ بہتا لمبا سی نہ بہتا مدرا سی نہ بہتا موٹا سی نہ بہتا پتلا سی لمیاں تے کالیاں زلفاں موڈے کج دیاں لمیاں تے کالیاں زلفاں سن دند او دے انج سن جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے ناک او دی انج سی جویں تلوار دی نوک ہوندی ہے گردن او دی انج سی جویں چاندی دی سرائی ہوندی ہے وے سر دے آسائیاں کی پوچھنا چپ کر کے بیندا سی تے دل کردا سی اینوں ویکھی جائیے چپ کر کے بیندا سی بڑا ہی باوقار لگدا سی پر جدوں بولدا سی موتی رولدا سی جدوں بولدا سی موتی رولدا سی میں کیوں نہ کھاں جی دے لباں دے اوتے رب بولدا اے جی دے لباں دے اوتے رب بولدا اے سونا رحمت موتی رولدا اے او دا بولنا رب دا کلام آیا
آیا کائنات دا بن کے امام آیا پروانے قرآن دے کون مصطفیٰ جدے آن دی وجہ تو ودے حوصلے کل کمزوران دے ودے حوصلے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے پیارے پیغمبر علیہ السلام تشریف لے آئے انقلاب دی کیفیت انج پیدا فرمائی ہے پیارے پیغمبر نے تربیت فرمائی ہے آپ نے ایسی تبدیلی فرمائی اور وہ دی وجہ سی کہ کیوں اتنی زیادہ تبدیلی آئی میرے پاک پیغمبر نے اپنے عمل کو کچھ ثابت کر کے دکھایا اور ایک بات ذہن سے رکھو انسان اللہ دی رضا دی خاطر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کیڑا دکھ ہے جیڑا برداشت نہیں کیتا کوئی گالیاں کڈدا ہے کوئی مندا بولدا ہے وہ پاگل کہہ رہا ہے کوئی دیوانہ کہہ رہا ہے وہ ساحر کہہ رہا ہے وہ مجنون کہہ رہا ہے وہ جادوگر کہہ رہا ہے استغفر اللہ العیاذ باللہ میرے مصطفیٰ نے کسی دی برائی دا جواب برائی نال دیتا نہیں اور تجربہ کر کے ویکھ لو میرا اپنا تجربہ ہے الحمدللہ تجربہ کر کے ویکھ لو تو برائی دے جواب وچ بری گل نہ کہہ تیری عزت دیاں رکھوالیاں عرش والا رب آپ کردا جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام کیسا زندگی دا بہترین اصول تے ضابطہ بیان فرمایا کہ اپنے عمل تو نبی نے ثابت کر کے دکھایا سبحان اللہ ایک دن حضور تشریف فرمان صحابہ بھی بیٹھے نے اللہ جتے تیرے محبوب دے غلام لیٹے نے رحمت دیاں بارشاں نازل فرما حضور علیہ السلام تشریف فرمانے ایک مسافر جا بندہ آ کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم میں مسافر ہاں بھوک لگی ہے میرے کھانے دا انتظام کرو حضور علیہ السلام نے اے نہیں سوچیا کوئی پرون ہے خورے کتھوں آیا تے انج حکم کرن دیا جویں عیسیٰ پایا حضور ہے اسی محسوس کر لینے نا تو عیسیٰ پایا دے ٹور نال مینوں آ کے کہن دیا جناب میری روٹی دا انتظام کرو کہن لگا جی میں مسافر ہاں تے بھوک لگی ہے میرے کھانے دا انتظام کرو میرے آقا نے گھر پیغام بھیجیا اور بیک وقت حضور علیہ السلام دیاں 9 یا 11 بیویاں نے تے سارے گھراں چوں پتہ کیتا تے سوائے پانی دے گھروں شے ہی کوئی نہیں لبھی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سارے گھراں چوں کھان واسطے ایک بندے دا کھانا بھی میسر نہیں آیا ہن جدوں آقا نے ویکھیا نا کہ گھروں کھانا نہیں مل سکیا پہل گھروں ہی کیتی ہے ابتدا نبی نے اپنے گھروں ہی کیتی ہے ساڈے والا تے ماحول ہی نہیں مہمان دی خدمت کرنی چاہیے کرنی کریا جے مرضی نال بولو تے صحیح مہمان دی خدمت کرنی چاہیے انہوں کھانا شانا کھوانا چاہیے اور میں کہا کرنا ساڈے ماحول بدل گیا انداز بدل گیا سناؤ جی ٹھنڈا چلے گا کہ گرم وہ جے دسنا سے سیدھا پدرا ہون ڈیا تے آندا سناؤ پھر بالاں بولاں دا کی حال ہے ٹھنڈا بھی گیا تے گرم بھی گیا تے جڑے ذرا سیانے پراونے ہوندے نے نا انہوں پوچھو نا جی ٹھنڈا کے گرم وہاں ٹھنڈا پہلا لیا تے گرم روٹی تو بعد لے انہیں روٹی بھی فٹ کر سیانے پراونے پھر بھی کر لے ہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام گھروں پتہ کیتا ایک بندے دا کھانا بھی نہیں مل سکیا تے میرے پاک پیغمبر نے ہن صحابہ نو مخاطب فرمایا آپ فرماندے نے کون ہے جیڑا اج میرے مہمان نو کھانا کھلائے گا
کون ہے جڑا اج میرے مہمان نو کھانا کھلائے گا؟ ایک صحابی نے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے سونیا میں کھلاواں گا۔ مہمان نو باؤں پھڑیا تے گھر لے گیا تے جاندیاں بیوی نو جا کے پوچھیا سنا کرما، یہ تے پتہ ہی نہیں سی بھی گھر کو شے ہے بھی ہے کہ نہیں۔ فرمان لگے سنا کرما والیے وہ کھان پین نو شے ہے وے کہ نہیں؟ کہن لگے کھانے دے نام دے چند ٹکڑے گھر دے اندر نے، اجے بچیاں بھی کھان اساں تساں بھی کھان آئے، گل کی ہے خیری ہے؟ فرمان لگے نبی دا مہمان آیا انج کر بالا نو سوان دے، اج نبی دے مہمان نو کھانا کھلانا ہے۔ بچیاں نو سوان دے اج نبی دے مہمان نو کھانا کھلانا ہے۔ بچے سو گئے او بھی کرما والی نبی دی تربیت یافتہ سی، ورنہ ساڈے ورگی کملی کوئی ہوندی ہوندی تینو ایڈا تقوی چڑھیا پرونے گھر چکی لیانا گھر شے کوئی نہیں، رون ڈیا تیری جان نو کیڑے ویلے سیاپا ساڈے گھر پی گیا تے آ جڑے تو جمے نے انہاں نو تھانے دے آ۔ اے نہیں آکھیا نہ غصہ کیتا نہ گلا کیتا، جی بچے سو گئے نے ان کی آرڈر ہے، فرمایا جو کچھ ہے نا دسترخوان تے لیا کے لگا دیو، جی لگا دیتا۔ فرمایا آ جیڑا دیوا کول بلدا پیا یا جیڑا بھی روشنی دا آلہ اس دور تے ایسی اے جیڑا چراغ بلدا پیا اینو ٹھیک کرن دے بہانے پھوک مار کے بجھا دیں، میں نال بہ جانا، مہمان اے نہ سمجھے بھی میزبان نال نہیں بیٹھا، اے ویسے بھی مہمان دی عزت افزائی ہوندی ہے، میں نال بہ جانا تو دیوا بجھا دے، میں ایویں ہی ہاتھ ماردا رواں گا، ایویں ہی منہ ہلاندا رواں گا، مہمان سمجھے گا میں بھی کھانا کھا رہا ہوں۔ اسی سارا ٹبر بھوکے رہ کے اج نبی دے مہمان نو رجا دیا۔ کھانا کھادا رات گزر گئی دن چڑھیا، میرے آقا دی خدمت حاضر ہوئے، انج نا محبوب تشریف فرما نے مسجد نبوی دے اندر سامنے جناب ابو طلحہ مسجد دے اندر داخل ہوئے، میرے پاک پیغمبر دی نگاہ نبوت اٹھی، سبحان اللہ، کاموں کی والیو جیڑی نظر ابو بکر تے پے تے صدیق اکبر بن جاندے نے، جناب عمر تے پے تے فاروق اعظم بن جاندے نے، عثمان تے پے تے ذوالنورین بن جاندے نے، علی تے پے تے حیدر کرار بن جاندے نے، او نظر جناب عبداللہ ابن عباس تے پے تے مفسر قرآن بن جاندے نے، اور پیارے پیغمبر دی او نگاہ نبوت اگر حبش تے بلال تے پے تے محسن مصطفیٰ بن جاندے نے، نگاہ نبوت اٹھی۔ آپ فرماندے نے ابو طلحہ راتی جی میں میرے پرونے نو کھانا کھوائے سارا قصہ مینوں جبریل دس گیا ہے، تیرے آن تو پہلا سارا قصہ مینوں جبریل دس گیا ہے، بلکہ اگلی روایت دے الفاظ جڑے نے آپ فرماندے نے جویں میرے مہمان نو تو کھانا کھلایا او دے تے عرش والا رب بھی تعجب کردا پیا، اللہ بھی او دیتے تعجب کر دینے۔ میں انا اینا عظیم لوگاں دے بارے قرآن اندہ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اے او عظیم لوگ نے، اے او خوش نصیب جماعت، اے او قسمتاں والے انسان نے کہ جڑے اپنی ذات اپنے مسلمان بھائی نو ترجیح دیندے نے۔ اور میں پہلا عرض کیتا نا کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ دیاں بہت بڑیاں بڑیاں خوبیاں جو ایک خوبی اے وے میرے پیغمبر جو زبان تو فرمان دے او اپنے عمل تو ثابت بھی کر کے دکھان دے۔
ایک دن نہ حضور تشریف فرما نے ایک بی بی آئی چادر انہیں پھڑی ہے انج لپیٹی ہے تیش ہے کیتی ہے تے آ کے عرض کر دیے سونیا اے چادر میں اپنے ہاتھاں نال بن کے تے سونیا تواڈے واسطے تحفہ لے کے آئی ہوں۔ حضور جے میرا تحفہ تسی قبول فرما لو پسند فرما لو تے سونیا زیب تن فرما لو تے میری محنت دا مول پورا ہو جائے گا۔ کسی نو تحفہ دیو نا اے جی میرے والوں جوڑا کپڑیاں دا ای تے سواں کے پا لیا جے او اگر پا لوے نا سواں کے بندہ خوش ہو جاندا ہے جی میرے دیتے کپڑے مولوی ہونا ای تے پائے ہاں میری دیتی جتی حضرت صاحب نے عید والے دن پائی سی سبحان اللہ سبحان اللہ اور او محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اور صحابہ حضور علیہ السلام نو تحفے تحائف دیا کردے سن حضور علیہ السلام تحفے قبول بھی فرماندے بلکہ حضور علیہ السلام بدلے چ تحائف آپ بھی دیا کردے سن صحابہ بلکہ ایک دفعہ نا غالباً حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا انہوں نے محبت کا انداز ہے نا تھوڑا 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 کر کے دودھ پہلا جوڑیا پھر تھوڑا تھوڑا ریڑک کے گھیو بنایا تے ایک برتن چ بھر کے نا تے اپنی ربیبہ ایک بچی سی انہوں بھیجیا بھی جا حضور نو دے کے آ بچی گئی حضور علیہ السلام نو او دو گھیو پیش کیتا حضور نے برتن خالی کر کے واپس بھیجیا بی بی ام سلیم گھر آئی تے آ کے ویکھیا برتن اونج دا اونجی بھریا پیا بچی نو کہن لگیا تینوں میں آکھیا سی بھی حضور نو دے کے آ دے کے نہیں آئی انہیں آکھیا میں تے ڈبہ ویلا کرا کے لے آندا نہیں تو انو یقین تے جاؤ حضور کو لو آپ پوچھ لو ام سلیم جا کے عرض کر دیا نے سونیا میں تے کیوں تواڈی خدمت بھیجیا سی معلوم ہوندا تحفے تحائف ایک دوجے نو دینے بولو کام بڑا اوکھا ہے بولنا تے کم از کم سوکھا ہے اونج دینا لینا قسمت دی گل ہے حضور علیہ السلام تحائف قبول فرمایا کر دے حضور میں تواڈے واسطے کیوں بھیجیا سی حضور فرماندے نے پہنچ گیا میں برتن خالی کر کے بھیج دیتا آقا او تے اتوں دی روڑن دیا فرمایا تساں سانو کھوایا جاؤ رب نے تانوں کھوا دیتا ہے سونے میں تواڈی عظمت تو قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام نو عرض کر دیے محبوب اگر یہ چادر قبول فرما لو تے میں خوش نصیب ہوواں گی میرے ہاتھاں دی بنی چادر تسی پہن لو تے میری محنت دا مول پورا ہو جائے گا صحابہ فرماندے نے اللہ دے پاک نبی نو ضرورت بھی ہے ایسی چادر دی آپ نے تحفہ قبول فرما لیا میرے آقا علیہ السلام گھر تشریف لے گا اس چادر نو پہنیا مسجد دے اندر تشریف لے آئے صحابہ دے نے اللہ دے نبی نو چادر پھبی بڑی ہے پھبی کئیاں نو وہ جویں دا سوٹ پا لین کرتا پا لین قمیض پا لین جویں دا لباس پا لین پھب جاندا تے اے تے مصطفیٰ دی ذات ہے والا میرے محبوب نو کیویں نہیں پھبے گا حضور علیہ السلام نے یہ چادر پہنی آ کے بیٹھ گیا سامنے ایک صحابی بیٹھے تے عرض کرتے نے حضور چادر تانوں بڑی پھبی ہے پر جے کتے مینوں دے چھوڑو تے بڑی گا سبحان اللہ ساڈے ورگا ہوندا ہوندا پاپیا دین جو گا کچھ نہیں ہو لین واسطے ہی بیٹھا سے اگے ہی نظراں لا کے بیٹھا سے نا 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 میری سرکار نے متھے وٹ نہیں پایا پیارے پیغمبر علیہ السلام نو صحابی رسول عرض کردا اللہ دے نبی چادر پھبی بڑی ہے پر جے کتے مینوں عنایت فرما دیو نا تے سنو کان الفت نے بھی اپنی محبت دا اظہار کیتا سنو کان لا کے عورت ایک آئی بطور تحفہ ایک چادر لے آئی
نبی پاک نے زیب تن فرمائی، مرید ایک بیٹھا ہویا سیگا اگے، کہن لگا چادر کنی سونی پھبے، ذرا مسکرائے میرے آقا نے، ذرا مسکرائے تے باتیں سنائی، تینوں چنگی لگ دی تے توں لے جا پائی، ذرا مسکرائے تے باتیں سنائی، تینوں چنگی لگ دی تے توں لے جا پائی، تیرا دل چادر نو ترسے نہ یارا، اسی ایداں ہی کر لوانگے گزارا، تو لے جا ساڈی خیر ہے۔ حضور صحابہ کہن لگے یار ساتھی بھی سن، کلاس فیلو کہہ لو، تعلق واسطہ بھی سی، یار بڑا ماڑا کیتا ہی، تینوں پتہ بھی سی حضور نو چادر دی ضرورت بھی ہے سی، آپ نو پسند بھی بڑی آئی، اللہ دے نبی نو پھبی بھی بڑی ہے، یار تو پھر نبی علیہ السلام کو سوال کر لیا، اینو اے بھی پتہ نبی دی زبانوں کدی نہ نکلی نہیں، آپ نے کدی کسے نو نہ نہیں فرمائے، پھر بھی تو اللہ دے نبی کو چادر دا سوال کر رہا، ان جذبات ہوتے بھی قابل قدر نے، کہنے لگا ساتھیو گلاں تہاڈیاں بھی ٹھیک نے کہ میں اللہ دے پاک نبی کو کیوں سوال کیتا، آپ نو چچی بڑی پھبی بڑی ہے، میں کیوں سوال کیتا، اصل گل اے وے میں ویکھیا اے چادر میرے پیغمبر نے اپنے جسم مبارک تے پہنی ہے، تے میں سوچیا اے چادر نبی دے پاک جسم نہ لگ گئی ہے، تے میں تاں سوال کر لیا، میں اے چادر نو ہنڈانا تے نہیں، میں اے چادر نو استعمال تے نہیں کرنا، میں گھر والیاں نو جا کے وصیت کرانگا اس چادر نو سنبھال کے رکھ دیو، میں مر جاواں تے اس چادر نو میرا کفن بنا دیا جے، میں تے تاں یہ چادر سنبھال کے رکھاں گا، یہ چادر محبوب دے پاک جسم نہ لگ گئی ہے تے میں اینو اپنا کفن بناواں گا، اس چادر دی برکت نال اللہ مینوں جہنم دی اگ تو محفوظ فرما دیں گے۔ میرے بھائی میرے برادر پیارے پیغمبر نے اپنے غلاماں دی تربیت بھی فرمائی ہے تے نال اپنے عمل تو ثابت بھی کر کے دکھایا، اینا نو قرآن آندا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ خوش نصیب لوگ نے اور قسمتاں والے نے کہ جنہاں نو رب العالمین نے اپنے بہشت برین دا حقدار بنایا، جہنم تو جنہاں نو آزاد فرمایا، اور جنہاں نو رب العالمین نے کامیابیاں کامرانیاں دے سرٹیفکیٹ عطا فرمائے نے۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو اپنے اندر وہ خوبیاں وہ صفتاں پیدا کرن دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ بیٹھ جاؤ دعا کر کے جائے۔ ویڈیو یوٹیوب چینل توحید چینل تو ساڈے نوجوان بھائی غالباً گجراں والے تو تشریف لے آندے نے، خطبات جمعہ دے اندر بھی ہاں کام ہو گئی دے وہ پتر تو کام ہو گئی دے کدی منہ ہی نہیں بکھایا، ہاں اے کام ہو گئی دے بچہ بھائی۔ توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن۔ اسی طرح جامع مسجد ابو ہریرہ اہل حدیث تولے کی روڈ ڈیرہ حاجی رمضان صاحب 18 اگست جمعے والے دن نماز عشاء کے بعد مولانا محمد ناصر مدنی صاحب درس قرآن ارشاد فرمان گے۔ لکھیا جی بچیاں دے امتحانات ہوئے نے، دعا فرماؤ اللہ سارے بچیاں نو اعلیٰ پوزیشناں نال کامیاب فرمائے۔
اے لکھیا جی میرے والدہ محترمہ بیمار فوت ہو گئے نے، انہاں واسطے دعا فرمانا اللہ مرحوماں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور بیماراں نو اپنے فضل نال شفاء کاملہ نصیب فرمائے۔ منشی محمد صادق لودھی صاحب وفات پا گئے نے اور زاہد فاروق صاحب وفات پا گئے نے، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ اسی طرح ساڈی جماعت دے بڑے پرانے بزرگاں چوں اور اس مسجد دے بانیان چوں حاجی بشیر احمد لودھی صاحب، حاجی غلام محمد صاحب مالا والے ساڈے بڑے مشفق مہربان بزرگ سن، خالد نذیر لودھی صاحب، حاجی نذیر احمد لودھی صاحب، مولوی لطیف صاحب حافظ آبادی اور دیگر جتنے مرحومین نے، اللہ سب دیاں قبراں نو منور فرمائے اور اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے۔ اور جس ذوق نال میں پھر دعا کراں گا کہ مرکزی جمعیت دے ساتھیاں بزرگاں ساڈے محترم بھائی حفیظ الرحمان لودھی صاحب اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان حافظ سلیم یوسف جو ناظم تبلیغ نے، نوجوان عثمان پٹی صاحب تشریف فرما نے، حافظ تنزیل الرحمان صاحب، ندیم صاحب اور شہزاد صاحب، طارق صاحب، دیگر نوجوان، اللہ انہاں جواناں دیاں عمراں برکتاں فرمائے اور جماعت دے بزرگاں دیاں محنتاں نو قبول فرمائے۔ بیماراں واسطے خصوصاً دعا فرمانا۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اذھب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماراں نو شفاء کاملہ نصیب فرما، اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہ بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما، اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا، میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما، قیامت دے دن اپنے پاک نبی دے ہاتھوں حوض کوثر دا جام نصیب فرما، اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ ساڈے بھائی ظفر الاسلام صاحب، حاجی محمد رفیق لودھی صاحب اور اس مسجد دے منتظمین، انہاں واسطے بھی دعا فرمانا، اللہ انہاں دیاں محنتاں محبتاں نو قبول فرمائے۔ اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے، انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ جو اس مسجد دے بانیان تیرے حضور پہنچ چکے نے، اللہ انہاں دیاں قبراں نو منور فرما، اپنے اس گھر نو انہاں واسطے صدقہ جاریہ بنا، یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما۔ میرے مولا ملک شام دے مظلوم مسلماناں دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما، پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما، اللہ پاکستان دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا، یا رب العالمین یا ارحم الراحمین۔